الحمد للہ وکفا والصلاة والسلام علی سید الرسل وخاتم الانبیاء محمد المصطفیٰ وعلی آلہ واصحابہ اولی الصدق والصفاء والوفاء. اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. قل لا اسألكم علیہ اجرا الا المودۃ فی القربى. صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم الامین. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. ذوق شوق محبت نال با آواز بلند درود و سلام پڑھو. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا صاحب الجود والعطاء وعلی آلک واصحابک یا سیدی یا مکین قلوب المؤمنین. من گھڑت نہیں ہے قصہ حسین کا، من گھڑت نہیں ہے قصہ حسین کا، سڑکوں پہ مت دکھاؤ تماشا حسین کا. قرآن میں ہے کہ زندہ ہیں سب شہید، قرآن میں ہے کہ زندہ ہیں سب شہید، اور تم نکالتے ہو ہر سال جنازہ حسین کا. اللہ جل شانہ وَأَمَّا نَوَالُهُ وَأَتَمَّ بُرْهَانُهُ وَأَعْظَمَ شَانُهُ دی حمد و ثنا. امام الانبیاء حبیب کبریا سدرہ دراہی رب کائنات دا پاک ماہی، مالک کوثر محبوب دلبر شافع محشر احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی پاک بارگاہ اقدس اندر ہدیہ درود و سلام پیش کرنے تو بعد دعائے خالق لم یزل دی بارگاہ اقدس اندر اللہ رب العالمین ناچیز دے دل دماغ زبان نگاہ نو ہر غلطی خطا تو محفوظ فرمائے، نفس و شیطان دے شرطوں دائمی پناہ عطا فرمائے. نہایت ہی قابل صد احترام حضرت علامہ مولانا استاذ الحفاظ جناب قاری محمد عبد الستار فریدی صاحب آف کمالیہ، میرے برادر مکرم استاذ العلماء حضرت علامہ مولانا مفتی محمد اشفاق احمد رضوی صاحب آپ چیچا وطنی، پیر طریقت برادر مکرم جناب پیر محمد مقبول حسین شبیری آپ چیچا وطنی، پیر طریقت پیر محمد منظور احمد صاحب نقیب محفل صاحبزادہ محمد عثمان قادری صاحب، مولانا قاری غلام شبیر آف کمالیہ، حضرت علامہ مولانا قاری محمد آصف بریلوی، دیگر علماء ذی احتشام مشائخ عظام اور عوامی اہل سنت دا کثیر تعداد دے اندر اجتماع. دعا ہے خلق لم یزل دی بارگاہ اقدس اندر اللہ رب العالمین ساڈی اس حاضری نو آل رسول دی بارگاہ وچ قبول و منظور فرمائے. عزیزان گرامی، اج دی اے بزم جس حوالے نال انعقاد پذیر فلیکسز دے اتے اس دا موضوع لکھیا گیا ہے، اعلانات بھی ہوئے، شہدائے کربلا دا ذکر خیر. دعا ہے خلق لم یزل دی بارگاہ اقدس اندر
جنہ دوستاں نے بھی اس محفل پاک دامے درہم قدم سخن کسی بھی طرح تعاون فرمایا، اللہ رب العالمین انہاں دی اس دینی کاوش نو اپنی بارگاہ عالی اندر شرف قبول عطا فرمائے۔ اج دے اس بزم دے اندر جس موضوع تے چند معروضات جناب دے گوش گزار کرانگا۔ اس تقریر دے دو حصے، پہلے حصے دے اندر شان اہل بیت اور دوسرے حصے دے اندر واقعہ کربلا تحقیقی انداز میں۔ دعا ہے خالق لم یزل دی بارگاہ اقدس اندر اللہ رب العالمین حق بولنے، حق تے عمل کرنے اور شان و شارعہ حق تے ہی مرنے دی توفیق عطا فرمائے۔ سامعین محترم، جس دور دے اندر اسی گزر رہے ہیں، اس دور دے اندر فتنے اپنی انتہا نو پہنچ چکے ہیں۔ کسی پاسو آواز اٹھ رہی ہے کہ صدیق اکبر نعوذ باللہ انہاں دا ایمان صحیح نہیں سی۔ کسی پاسو آواز اٹھ رہی ہے کہ کربلا دو شہزادیاں دی جنگ سی اور نعوذ باللہ حسین پاک نو باغی آکھیا جاندا ہے۔ پرفتن دور انتہا اس دور دے اندر ایمان نو محفوظ کرنا انتہائی مشکل ہے۔ جیڑا بندہ اس دور وچ اپنا ایمان محفوظ کر جاوے سمجھو اللہ دا خاص فضل ہویا ہے دیتے۔ اور پھر ان فتنیاں دے اندر عام تے عام رہ گئے جدو خباش مبتلا ہو جاویں، پیر تے عالم جنہ فتنیاں دے اندر مبتلا ہو جاون اتھے عوام دا ایمان کون بچائے گا؟ لیکن ہوا ہے گو تند و تیز لیکن چراغ اپنا جلا رہا ہے۔ وہ مرد درویش کہ جس کو حق نے دیے ہیں انداز خوش روانہ، اور میرا تے ایک کو اعلان ہے اگرچہ بت ہیں جماعت کی آستینوں میں، پر مجھے ہے حکم اذاں لا الہ الا اللہ۔ تو عزیزان گرامی اس دور دے اندر ایمان بچانا انتہائی مشکل ہے۔ جدوں آستانیاں تے بیٹھن والے گدی نشین اہل سنت دے عقیدے دے سودے باز بن جاون، سوداگر بن جاون، اپنے آپ نو مناظر اسلام اکھواون والے غیر دی چوکھٹ تے سجدے کرن لگ جاون، ساری زندگی جنہاں دے خلاف تقریراں کیتیاں تے جنہاں نال مناظرے کیتے اج انہاں دے سٹیجاں تے خارجیت نال اتحاد کر لیا جاوے تے عوام نو چوک کے کدی رافضیت تے کدی خارجیت دی گود وچ سٹ دتا جاوے۔ اس دور دے وچ حق بولن والے نو معمولی نہ سمجھی، اس دور وچ حق بولے نا حسین پاک دی سنت ادا کرنے آوے۔ تو عزیزان گرامی جدو وڈے وڈے مناظر ایمان دے سودے گار بن جاون، سوداگر لنگر لین والے آستانے تے بیٹھن والے پیر اپنے بزرگاں دی تعلیم بھول کے تے بزرگاں دی تعلیمات نو کنڈ کر کے غیر دی چوکھٹ تے سجدے کرن، اس وقت ایمان انتہائی مشکل ہو جاندہ ہے۔ لیکن جیدہ بچ جاوے سمجھی اللہ دا خاص فضل ہو گیا۔ تو جد آج اس ماحول دے اندر کوئی صحابہ کرام دا گستاخ ہے تے کوئی آل رسول دا، اور سنو میں ڈنکے دی چوٹ کہہ رہے ہیں، ساٹا نہ خارجیت نال اتحاد ہے نہ رافضیت نال اتحاد ہے۔ کیوں اگر اسی اپنے پیو نو گالاں کٹن والے نال سلو نہیں کر سکتے تے صدیق اکبر دے گستاخ نال بھی سلو نہیں کر سکتے، حسین نو باغی آکھن والے نال بھی سلو نہیں کر سکتے۔ صحابہ اور اہل بیت کا جو غلام ہے ہمارا وہی
عزیزان گرامی ساڈا نہ خارجیت نال کوئی تعلق نہ رافضیت نال، ٹھیک ہے جی. اساں سنی ہاں. سنی کینو آدے نے؟ صحابہ تے اہل بیت تے بڑی شان والے انہاں دے مقام تے وراء الورائن. اساں سنی تے اس مٹی دا بھی ادب کرنے ہاں جیڑی مٹی ایک واری میرے محمد دے قدم چوم لے. حضرت پیر سید جماعت علی شاہ رحمت اللہ علیہ مدینہ شریف بیٹھے سن. ایک کتا آیا، آپ انہوں اپنی چادر نال صاف کرنا شروع کر دیتا. مرید عرض کیتی لجپالا اشرف مخلوق انسان ہے، کتو آلے رسول سید ہیں، کتے نو صاف پیا کرنا ہے. فرمایا جلو ایک کتا بھامیں پر یار دی گلی دے، بامے کتا ہے پر یار دی گلی دا ہے. اساں تے اس یار محبوب دی گلی دے کتیاں دا بھی احترام کرنا. متا کو سویرے کسی نو پیڑ ہوئے او کہ کئیاں نو قبض بھی ہے نا، او آ کہ لے مولوی کیڑی گل چ کیتی کتیاں دی ادب پہ ہوندا. میں کہا جی قرآن پڑھو. رب آدا جڑا کتا صحاب کاف نو نہیں نہ بھوکیا، اس کتے دا مالک ذکر قرآن اچ کیتا ہے. ذکر بھی انجن دا او دے پورے بان دے انداز بھی دسے سو اس کتے جنت بھی جانا ہے. میں کہا جی کتا صحاب قاف دے ولیاں نو نہ بھوکے، رب او دا ذکر قرآن اچ کردا ہے. تے جے کتا ولیاں دا ادب چا کرے مولا اونوں شان چا دیندا ہے. تے جے بندہ ہو کے صحابہ تے اہل بیت نو بھوکے کتے تو بھی بدتر رہی، کتے تمہیں بدتا رہی. تو عزیزان گرامی ساڈے پاک نبی نے امت تو ایک مطالبہ کیتا ہے. اس مطالبے نو مالک قرآن وچ بیان کیتا. فرمایا قل، اے محبوب فرما دے لا اسألکم، میں سوال نہیں کرتا. کس بات؟ اجرن، اجرت کا. میں کسے قسم دی تواڈے تو اجرت نہیں منگدا. کہ مطلب جیڑا میں تانوں دین دتا ہے 23 سال میں تبلیغ کیتی ہے، تساں جاہلیت دے گھٹا ٹوپ اندھیریاں دے اندر گر چکے سو، جہنم دے کنارے تک پہنچے ہوئے سو. جس معاشرے دے اندر ماں دا ادب نہیں سی، باپ دا احترام نہیں سی، بیٹی دا حیا نہیں سی، میں تانوں ساری جہلیت وچوں کڈ کے علم دین دی روشنی عطا کیتی ہے. تساں جانوراں طرح زندگی گزاردے سو، میں تانوں انساناں وانگ رہن دا بل دسیا وے. جہنم دے کنارے تے پہنچے سو، میں تانوں جہنم تو کڈ کے اسلام دا نور عطا کر کے جنت عطا کیتی ہے. دنیا مینوں پتھر مارن میرے قدم ڈولے نہیں، دنیا مینوں تانے دتن میرے قدم ڈولے نہیں. میں ہر پریشانی مصیبت امتحان وچوں گزر کے تانوں جڑا دین دتا ہے اس دین اتے کوئی مال و زر متا نہیں منگدا، پیسہ نہیں منگدا، جائیداد نہیں منگدا، دنیا دا کوئی لالچ نہیں. میں تواڈے کولوں پیسہ نہیں منگدا میرے امتیو، کسے قسم دی کوئی اجرت نہیں منگدا. اکو مطالبہ ہے الا المودۃ فی القربى، اے جنہ دی نسبت میرے نال ہوے انہاں دے نال مودت کرے آجے. جنہ دی نسبت میرے نال ہوے، جڑے میرے قریبی ہیں، میرے گل دی سمجھ آ رہی، جڑے میرے قریبی ہیں. نبی محبت دا مطالبہ نہیں کیتا، مودت دا کیتا ہے. محبت کے نوادن کسی وقت محبوب نظرہ تو اوچل بھی ہو جاوے، گزارا ہو جاندہ ہے، محبوب چھڑ جاوے، چند دن تکلیف ہوندی ہے، گزارا ہو جاندہ ہے. لیکن مودت کے نوادن مہجے دے نال دل لگ جاوے،
او دے بغیر ایک لمحہ بھی گزارا نہیں ہوندا مچھلی نو پانی نال محبت نہیں مودت ہے کیوں ایک لمحہ بھی مچھلی پانی تو بغیر نہیں رہ سکتی مومن ایک لمحہ بھی مصطفیٰ تے دیال تے اصحاب دے ذکر تو بغیر نہیں رہ سکتا نبی محبت دا مطالبہ کی کیتا ہے مودت کرے کی کیتا ہے کیا اے نبی نو اجر دے رہے ہیں کوئی صحابہ نو بھوکی جا رہا ہے کوئی آل رسول نو بھوکی جا رہا ہے اور بغض دی بھی انتہا ہوندی ایتھے ایسے نام مراد ہیں بغض دی انتہا ہی کوئی نہیں جلسہ ہوئے محرم دا تو ایک واری بھی پوری تقریر ترائے مولوی حسین دا نان لمن دال کالی ہے دال اچ کچھ کالا یا پوری دال ہی کالی ہے بولو تے صحیح میں جتھے ساٹھ مار گیا سمجھنے والے سمجھ گئے تین مولوی ہوون کٹے جڑے پلے تے ایک واری بھی حسین دا نام نہیں لیا میں کہ قبلہ ایڈا ویر تے رسول دی آل نال ہے نا ہم صاحب جتنا صحابہ کا دفاع اس وقت سنی کر رہا ہے نا کوئی مائکہ لال ساتھ پر جنم بھی لے لے تو نہیں کر سکتا تم ہمیں صحابہ کی شان بتاؤ گے میرے پاس جمعہ پڑھنے والے جانتے ہیں کہ الحمدللہ اس غباب فرید کے غلام نے فاروق اعظم کس انداز میں ان کی شان بیان کی ہے عثمان غنی کی شان کس انداز میں بیان کی ہے مولا علی کی شان کس انداز میں بیان کی ہے پر میں نے کہا مولوی جی فرق یہی ہے تم ابو بکر عثمان کا ذکر تو کرتے ہو علی حسن اور حسین پر تمہیں موت پڑ جاتی ہے دوسرا ٹولہ حسن حسین علی علی تو کرتا ہے ابو بکر عمر عثمان کے نام پر ان کو موت پڑ جاتی ہے ارے سنی وہ ہے ابو بکر کا ذکر آئے تب بھی چہرے پہ مسکراہٹ ہے علی کا ذکر آئے تب بھی چہرے پہ مسکراہٹ ہے کیوں اساں غوث وجلی دے غلام ہر ولی دے غلام میرے علی دے غلام پنجہ تے 12 دے غلام محمد دے 11 دے غلام عزیزان گرامی نبی نے کیا کہا قل لا اسألکم علیہ اجرن میں نے جو تمہیں تبلیغ کی ہے اس پر کوئی اجرت اچھا بولو نبی تبلیغ کرن دے پیسے سمجھتا گئے ہو نبی تبلیغ کرن دے پیسے آج کل حسین دے عاشقاں نو فون کرو نا جڑے آ وڈے وڈے نعت خان بلکہ نعت خان کیا آکھاں نوٹ خان آکھاں کیڑا خان اچھا تا بولو میں تا ایک کو سبق پڑھیا میں منگتا طیبہ دیوالی دا مینو قطن ناکامی نہیں ہوندی آ خوشامت دنیا داران دی میتھو صبح تے شامی نہیں ہوندی میں کھاواں اپنے آقا دا ونج گاواں جا کے غیراں دا اس منہ تے مٹی آمنی ہے میتھو نمک حرامی نہیں ہوندی حضرت موسیٰ علیہ السلام جدو پیدا ہوئے نا ماں نو خوف آیا کیونکہ فرعون بچے قتل کر رہا سی اللہ تعالیٰ موسیٰ علیہ السلام دی ماں دے دل وچ الہام کیتا اینو صندوق وچ بند کر کے دریا دی لہراں دے سپرد کرنا تیرا کام ہے اینو واپس تیری گود وچ لیاونا میں وحدہ لا شریک دا کام ہے میں جڑا نقطہ جناب نو دینا چاہنا صندوق تیردا فرعون دے محل نہ لگا انہاں چکیا وچ چان رنگا سونا بچہ ہے بی بی آسیہ کہن لگی اے مینوں دے دے پر لوگ کے تھے روک کے گل کاری دے ماں فرعون کہن لگا تو اس بچے نو کے کرنا ہے قرآن آدھا ہے بی بی آسیہ کہن لگی قرۃ عین لی بلک قبلہ قاری صاحب
چونکہ قرآن دے حافظ بھی ہیں تے ہزاراں نو حافظ اگے کر چھڈیا کیوں جی ہے قرآن وچ قرۃ عین والا اے بچہ میرے اکھاں دی تساں ہن سے ایک تے ساڈی سنی قوم بڑی بولی ہے او صرف بچہ سی او اعلان نبوت نہیں کیتا میرے نبی فرماندے الموجم الکبیر امام طبرانی نے اس روایت کو نقل کیا حضور فرماتے ہیں جب بی بی آسیہ نے کہا اے بچہ میری اکھاں دی ٹھنڈک کے فرعون کہن لگا تیری اکھاں دی ہو سی میری اکھاں دی کوئی نہ میرے نبی فرماندے ہیں اگر فرعون نے گل کر دیندا کہ اے بچہ جی میں تیری اکھاں دی ٹھنڈک کے ایویں میری اکھاں دی ٹھنڈک کے میرے نبی فرماندے ہیں رب اس کالے کافر نو بھی ایمان دی دولت عطا کر دینی سی لیکن وہ دی بدبختی انہیں آکھیا تیری اکھاں دی ٹھنڈک ہو سی میری اکھاں دی نہیں ان سیاںا بندہ ہے فرعون صرف بچہ سمجھ کے نبی سمجھ کے نہیں صرف بچہ سمجھ کے اگر کہہ دیندا اے میرے اکھاں دی ٹھنڈک کے نبی فرماندے اونوں ایمان مل جانا سی تے جڑا سنی مومن نبی پاک نو نبی سمجھے نبی مننے تے پھر انہاں دا نام سن کے آکھے قرۃ عین بکا یا رسول اللہ سونیا تیرا نام میری اکھاں دی ٹھنڈک ہے اینو ایمان کیوں نہ مل سی اج کل بندے سانو آدے انگوٹھے چومن دی دلیل دیو میں کہ انگوٹھیاں دی بھی کدی دلیل ہوئی انگوٹھے چومن دی دلیل دیو میں کہ قبلہ کدی یہ دلیل تو نہیں پوچھی ہے عورتوں تو کام کرانا جائز ہے یا ناجائز ہے ایتھے کیوں نہیں جتھے تیرا نفس ہے اوتھے تے نہ قرآن یاد نہ حدیث یاد تے نبی دے نام دی تعظیم دی گل آوے دلیلاں پوچھیں کلمہ کیڑے منہ نال پڑھنا ہے اور سن اشرف علی تھانوی دیوبندی اپنی تفسیر دے اندر لکھدا ہے ادا اکھی چومن دا ثواب تا کوئی نہیں پر ایک گل ہے جڑا چومدا ہے او دی اکھی انیاں نہ ہو سن میں کہ ثواب تے تہاڈی قسمت وچ کوئی نہیں انے ہومن تو تے بچو ثواب تے تہاڈی قسمت وچ کوئی نہیں انے ہومن تو تے ضرور دینا 500 ڈاکٹر صرف اکھاں وکھائی دا اے بھی بڑی عجیب گل ہے کہ نبی کل دی گل نہیں جاندا ٹی وی تے چھوئر دوپٹہ لا کے آ بندی وہ آدھی دھمی بارش ہو سی ایڈی داڑھی والا مولوی آدا بالکل ہو سی چھوکری دی گل مندا نہ مراد چھوکری دی گل جیڑی ساری شریعت کے خلاف بیٹھی ہے او دی گل مندا ہے تے جے دی خاطر مالک کل کائنات بنائیے تو عزیزان گرامی حضرت موسیٰ علیہ السلام دے بارے بی بی آسیہ کہنے لگی بچہ مینوں دے دے انہیں دے دیتا تے پال ہن انہیں صدیاں دائیاں لیکن اللہ دے نبی موسیٰ نے کسے دائی دا دودھ نہیں پیتا جدوں آپ دی والدہ آئی فوراً اللہ دے نبی نے ایدہ چھوڑ ہزارہ حکمت آسان ایک حکمت جڑی مینوں سمجھ آئی اللہ دے نبی موسیٰ نے کل نو اعلان نبوت کر کے فرعون نو کرنی سی تبلیغ اگو او ایک گل کر سکتا سی میرا کھا کے مینوں آنا ہے میرا کھا کے مینوں آنا ہے نبی موسیٰ فرعون دی صدیاں دائیاں دا دودھ نہ پیتا نبی موسیٰ دسے ہے اوہ میں نبی ہاں تیرا کھا کے تینوں تبلیغ نہیں پیا کردا گھروں کھا کے پیا تبلیغ کرنا وا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری تیرا کھا کے گھروں کھا کے پیا پتہ چلیا تبلیغ گھروں بولو تو صحیح آج جڑے مولوی نو فون کرو باویں سنیاں دا تے باویں او دوویں تو خیر چھڈو نا انہاں دا خیر حسین دا نام ہی بیچن کن رکھیا ہویا 40 لاکھ
35 ਲੱਖ 10 ਦਿਨ ਦਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਤਾਂ ਛੱਡੋ ਤੁਸੀਂ ਜਿਹੜੇ ਸਾਡੇ ਬਿਰਾਦਰੀ ਹੈ ਨਾ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਸੁਨਨੀ ਆਦਿ ਇਹਨਾਂ ਨੂੰ ਫੋਨ ਕਰੋ ਤੇ ਆਦਿ 35000 ਵਤ ਦੇਸੋ ਤੇ ਫਿਰ ਹੁਸੈਨ ਦਾ ਜ਼ਿਕਰ ਸੁਣੋ ਇਸ਼ਕ ਦਾ ਮਜ਼ਾ ਨਹੀਂ ਆ ਗਿਆ ਕੁਕੜਾਂ ਦਾ ਆਸ਼ਿਕ ਜਿਹੜਾ ਹੈ ਨਾ ਕੁਕੜਾਂ ਦਾ ਉਹ ਆਦਾ ਯਾਰ ਮੇਰੇ ਕੁੱਕੜ ਦੀ ਆ ਖਸੀਅਤ ਉਹ ਆਦਾ ਭਰਾਂ ਦਫਾਓ ਆਦਾ ਨਹੀਂ ਹੇਕ ਤਾਂ ਸੁਣ ਲਾ ਉਹ ਧੱਕੇ ਨਾਲ ਭਾ ਸੁਣਾਵੇ ਤੇ ਜਿਹੜਾ ਦੁਨੀਆ ਦੇ ਡੰਗਰਾਂ ਦਾ ਆਸ਼ਿਕ ਹੈ ਉਹਨੂੰ ਤੇ ਆਪਣੀ ਹੋਸ਼ ਨਹੀਂ ਕੱਪੜਿਆਂ ਦੀ ਹੋਸ਼ ਨਹੀਂ ਉਹ ਭੱਜਾ ਫਿਰਦਾ ਹੈ ਭਾਵੇਂ ਆਰਾਮ ਪਿਆ ਕਰਦਾ ਹੈ ਭੱਜਾ ਫਿਰਦਾ ਹੈ ਤੇ ਜਿਹੜਾ ਹੁਸੈਨ ਦਾ ਆਸ਼ਿਕ ਹੋਵੇ सिद्दीक़ अकबर दा आशिक होवे इमामुल अंबिया दा आशिक होवे दावा इश्क़े रिसालत दा करे ते पैसे तो बगैर नबी दी नात न सुनावे नबी दी आल दा जिक्र न सुनावे नबी दे असहाब दा जिक्र न सुनावे ते मुड़ ए दा इश्क नहीं ए डौरू है कारोबारी है गवैया है रागी है ओए लांतिया तैनू इन्ना यकीन नहीं जेड़ा रब कुत्तियां नू रिज़्क देंदा है की गल मुहम्मद दा जिक्र करन वालियां नू ना देसी तो पता तां ते हुण तकरीरां च असर नहीं दिया जहां 40000 मुक के आवना ओ आया है पैसे पर जेड़ी कौम आई बैठी है ओ भी तकरीर नहीं सुनन आई ओ आई है आवाज की सुनन जेड़ा कारी घर दा कुरान च पढ़ना देन छड्डो तुहानू इहो लब्बा सी ते ओ बाहरों के सदाकत अली ने 7 लाख रुपया लैंदा ते एक साच मौलवी जी सूरत फातिहा पढ़दा है हुण ओ लाख लेके कुरान पढ़े ते घर दा कारी फरी पढ़े एदा नहीं सुनना ओदा सुनना क्यों कुरान सुनना जे मकसद हुंदा एदा सुन लेंदे मकसद ते आवाज सुनना हुण पढ़न वाले दा मकसद पैसा है सुनन वाले दा मकसद आवाज है ते हुसैन दा मकसद की सी फिर साडा मकसद ते हुसैन दा मकसद फर्क हो गया ते आशिक कादे और तां करके मेरे पीर साहब आदे हुंदे जुबां करती है तेरी सना खान रिसालत मगर दिल करता है तेरा लंदन की वकालत जुबां ते तारीफ नबी दी है दिल विच मुहब्बत अंग्रेज दी तो अजीज़ान गिरामी अल्लाह दे नबी ने फरमाया कुल ला असअलुकुम अलैहि अजरन मैं सवाल नहीं करदा तुहाडे तो उजरत नहीं मंगदा इको मुतालबा है कि इल्लल मवद्दता फिल कुर्बा मेरे करीबियां नाल मुहब्बत करे आजे हुण सवाल है सोना तेरा करीबी केड़ा केड़ा है ये भी तो दसना है ना करीबी केड़ा केड़ा है क्योंकि दो गिरोह हैं एक तादा है भी अहले बैत सिर्फ नबी दी बीवियां दुआ कोई नहीं दुआ गिरोह उठे हो सके अहले बैत सिर्फ अली दा घराना है दुआ कोई नहीं ऐसा सुन्नी हां असा ना हदीस दे मुनकर ना कुरान दे इमामुल अंबिया सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम दी बीवियां नू अज़वाज नू अहले बैत अल्लाह दे कुरान आखे जिस आयत च है ना इन्नमा युरीदुल्लाहु लियुज़हिबा अन्कुम रिज्सा अहलल बैति व युतहिरकुम तत्हीरा बेशक है नबी के घर वालों अल्लाह तो यही चाहता है कि तुमसे हर नापाकी दूर करके तुम्हें पाक फरमा दे ए अगे ते पिछे जिन्ना खिताब है अल्लाह अपने महबूब दी बीवियां नाल कीता है ठीक है जी कुरान दी रूह नाल अहले बैत कौन है मैनू एक कहन लगा आखे जेड़ी ये अलैकुम दी ज़मीर है ना जी ए है ता नबी दी बेटी एक ही लेकिन ए जेड़ी आयत है ना कुरान च अल्लाह फरमाया या अय्युहन नबिय्यु कुल ली अज़वाजिका बाबा नातिका ओ बाबा नातिका सीगा जमा दा ना मैनू एक कहन लगा कि जी ये जेड़ा बाबा नातिका जमा दा सीगा आया है ना ये सिर्फ एहतराम दी वजह तो आया है बेटी ते एक ही है मैं कह जी एहतराम दी वजह तो आया कि हां तो मैं जेड़ा पिछू है अज़वाजिका
وہ بھی احترام دی وجہ تو کہ نہیں جی وہ تو حضور دی بیویاں زیادہ ہیں. میں کہا جدو ایک لفظ پچھلا ہے اوتھے جمع دا سیگا ہے وہ بیویاں زیادہ ہیں واسطے آیا ہے. اے وچوں کیڑا بائی پاس کڈ لے یہ تے احترام دی گل آ گئی تو قرآن دی تعریف پہ کرنا ہے. تو اسی طرح اس آیت دے اگے اور پیچھے جنہ خطاب ہے حضور دی بیویاں نال قرآن دی روح نال اہل بیت کون ہے. ہن سنو حدیث مسلم شریف دی امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے ایک چادر لئی. چادر دے تھلے علی پاک حسن حسین اور سیدہ خاتون جنت سلام اللہ تعالی علیہا نو انہاں چاراں پاک ہستیاں نو جمع کر کے اللہ دے نبی دعا منگی. اللہم ہؤلاء اہل بیتی و اطرتی. میرے نبی نے دعا منگی یا اللہ اے میری اہل بیت تے میری اطرت انہاں تو بھی ہر ناپاکی دور کر کے انہوں بھی پاک فرما دے. ہن جڑا اس حدیث تے اوتے اشکال ہوندا وے کیونکہ حدیث تے لفظ جدوں نبی یہ دعا منگی ہے حضرت سیدہ طیبہ طاہرہ حضرت ام سلمہ حضور دی زوجہ اے قریب کھڑیاں سن. انہاں چادر پکڑی تھلے آن لگیاں نے. میرے نبی چادر لے لئی انہاں نو تھلے نہیں آن دتا اور فرمایا تو تے اگے ہی خیر دے میں. شیعہ اعتراض کردے نے کہ اگر نبی اہل نبی دی بیوی اہل بیت ہوندی پھر نبی اپنی بیوی نو اس چادر دے تھلے کیوں نہیں آمن دیتا. میں کہا جھلیاؤ بنا عشق نبی جو پڑھتے ہیں بخاری آتا ہے بخاروں کو بخاری نہیں آتی. نبی دی حدیث پڑھن واسطے بابے فرید رنگے ولی کامل دی غلامی چاہیے. ہر بندہ نبی دے فرمان نو نہیں سمجھ سکدا. ہن قرآن نے تے واضح حضور دی ازواج نو اہل بیت آکھیا وے. ایتھے میرے پاک نبی نے اپنی بیوی نو چادر تھلے کیوں نہیں آون دتا. کنا دیاں کھڑکیاں کھول کے چشتی دا جواب سندا جا جڑا میرا وجدان آکھدا وے حکمت سی کیونکہ علی نبی دی بیوی دا غیر محرم سی. بھاویں جے دی شان آلے لیکن غیر محرم سی. میرے نبی دی غیرت اے گوارا ہی نہیں کیتا جتھے علی غیر محرم ہوئے محمد دی عزت چادر تھلے آ جا. اے کوئی ساڈا قانون تھوڑا ہے بس وچ بویے تے گوڈے نال گوڈا پھسا کے آکھیے کوئی نہیں سارے بہنا بھرا نہیں سمجھ آئی. آج کل بہنا بھرا بھی جلدی بن گئے. 4 دن ملانگن 5ویں دن پتہ لگتا سنے ملنگنی فرار ہے. جدو قرآن نہیں آکھیا قرآن آدھا ہے بہن ہوئے جڑی نال رل جمی آکھن نال کوئی بہن جدوں دی شریعت نو کنڈ کیتی ہے تباہی بھی ادوں دی ہوئی. تو عزیزان گرامی ہن اے کنی اہل بیت ہو گئیاں ازواج علی پاک دا گھرانہ 2 تیسری اہل بیت. کتاب الشریعہ دے اندر امام محمد بن حسین اجرنی رحمت اللہ علیہ نے حدیث پاک نقل کیتی ہے. حضور نے فرمایا اپنے چچا عباس نو کہ چچا گھر چلو میں بھی آ رہا ہوں. میرے پاک نبی حضرت عباس کے گھر تشریف لے گئے. جا کے چادر لئی حضرت عباس نے اس چادر تھلے داخل کیتا ہے. انہاں دی اولاد نو داخل کر کے امام الانبیاء نے دعا منگی اللہم ہؤلاء اہل بیتی و اطرتی. یا اللہ اے بھی میری اہل بیتن میری عطرتن انہاں تو بھی ہر نپاکی دور کر کے انہاں نو بھی پاک فرما دے. روایت لفظ جدو اللہ دے نبی دعا منگیے گھر وچ جن اٹاں روڑے دروازے تے دیواراں سن ہر شے وچوں آمین دی آواز آ رہی سی. ہر چیز وچوں کہ نبی کچھ کر نہیں سکتا. میں کہ نبی چاہے تے بے جان پتھراں نو بھی بلا لیندا وہ نہ کر کچھ نہیں سکتا. عزیزان گرامی کنی اہل بیت ہو گئی. چوتھی اہل بیت سندا حضور نے فرمایا جنہ دی بیٹیاں میرے گھر ہیں وہ بھی میری اہل بیت تے جنہ دے گھر میریاں بیٹیاں وہ بھی میری اہل بیت. ابو بکر تے عمر دی بیٹیاں نبی دے گھر
رشتے چ کی لگے سسر کی لگے سسر تے ابو بکر عمر دی بیٹیاں نبی دے گھر نبی دی بیٹیاں عثمان علی دے گھر اے بھی حضور دی اہل بیت اج کل کوئی ساڈے ہیں پیر صاحبان انہیں ایک جملہ کڈیا ہے اساں گھر والےاں نوں وی مندے دار والےاں نوں وی مندے اے رافضیاں دا جملہ ہے جنہاں وچ چھوڑی چھوڑی ایرانی طاقت وڑی ہوئی ہے نا اے انہاں دا جملہ ہے میں کہا جناب ابو بکر عمر دار والے نہیں وہ بھی محمد دے گھر والے نے وہ بھی مصطفیٰ دے تے جے نہیں نہ میں کہا پیر جی یقین نہیں تے جدوں تیرا سہرا ہوے پر تار تے بانگ تے جے پیر ہی رہ جاوے تے تو اپنے سہرے نو گھر بھی ابو بکر تے عمر نو دارا لاکھے شرم نہ آئی اے بھی مصطفیٰ دے گھر والے اوے جس ابو بکر دے بارے نبی یہ فرمایا ہوئے کہ جس نے بھی اسلام تے احسان کیتا ہے میں او دے احسان دا بدلہ دنیا وچ دے چھڈیا ہے ابو بکر میرا او یار اے دے احسان دا بدلہ میں محمد نہیں قیامت والے دن میرا رب اتارے گا جڑے پیر صحیح العقیدہ نو ساڈے سر دا تاج اونچا بولو جڑے صحیح عقیدے دن تے جڑے ایرانی جراثیم رکھ دین او ساڈے سر چھڑ ساڈے پیراں تے نہیں بان دے قابل تو عزیزان گرامی صدیق اکبر تے عمر فاروق بھی حضور دے گھر والے مولا عثمان تے مولا علی بھی گھر والے کنی اہل بیت ہو گئی ایسا سارے انہوں مننا حضور فرمایا اے نال مودت کرنی جڑے میرے قریبی ہیں نال مودت کرنی ہے تے اج اساں جدا ذکر کرنا ہے اونوں آدن حسین ابن علی اونوں آدن کیونکہ اساں اپنا موضوع بھی تے بیان کرنا ہے عقیدہ بھی بیان کرنا ہے موضوع بھی حسین پاک اس ہستی کا نام ہے نبی نماز میں ہو پشت پہ سوار ہو جائے تو اس امام الانبیاء کا سجدہ لمبا ہو جاتا ہے جس کے پیچھے اس مسجد اقصی میں 1.25 لاکھ نبی نماز پڑھتے ہیں سجدہ حضور نے لمبا کیتا ہے کیا دکھاتا اونچا بولو حسین دی خاطر آج کل یہ بھی ایک بیماری ہے کہ نماز پڑھ دیں حضور دا خیال آ جائے تے نماز نہیں حسین پاک جڈی بھی شان عالم لیکن اس کے باوجود مصطفیٰ دے امتی بھی ہیں حضور دے امتی بھی ہیں نبی دے سجدے تے امتی سوار ہوئے نبی نو امتی دا خیال آیا کہ نہ تے جے امتی دے خیال آمن نال امام الانبیاء دی نماز وچ فرق نہیں ہوندا امتی دی نماز وچ امام الانبیاء دا خیال آوے اے دی نماز وچ فرق کیویں آ سکدا ہے جڑا دا نا نبی دے خیال نال نماز ٹوٹ جاندی ہے اونوں بالکل ٹوٹ جاندی ہے پر کہ دی منافق دی مومن دی تے اودوں تک ہوندی نہیں جدوں تک منہ کعبۃ اللہ ول نہ ہووے تے دل رسول اللہ ول نہ ہو مومن دی اودوں تک نماز تا کر کے علامہ اقبال آتا ہے جو میں سر بسجدہ ہوا کبھی تو زمین سے آنے لگی صدا آدھا میں سجدہ کیتا تو زمین بول گئی جو میں سر بسجدہ ہوا کبھی تو زمین سے آنے لگی صدا تیرا دل تو ہے صنم آشنا تجھے کیا ملے گا نماز میں اقبال ادائے دید سراپا نیاز تھی تیری کسی کو دیکھتے رہنا نماز تھی تیری کسی کو دیکھتے رہنا نماز تھی تیری ازل سے تیرے عشق کا ترانہ بنی نماز تو یار کے ملنے کا ایک بہانہ بنی
جس دل وچ مصطفیٰ دی محبت نہیں، آل اصحاب دا ادب نہیں، وہ نمازی ہے جو میں سر پر سجدہ ہوا کبھی تو زمین سے آنے لگی صدا، تیرا دل تو ہے صنم آشنا، تجھے کیا ملے گا نماز؟ بلے شاہد ہے مکے گیا گل مکتی نہیں، باویں 100 حج کرے آئیے، حج کرن گئن کہ مدینے جڑ نا تو میں کہے حج دا کہیں دسیا سی، بولو تو صحیح۔ ایک مولوی صاحب گیا حج کرن تے نیت ہی واسو بھی مدینے نہیں جانا، کراچی مار گیا۔ کتھے؟ اے مشہور واقعہ، میں مولوی دا نام ہی دس سکنا لیکن دسنا نہیں، کچھ چیزیں سیگا راز میں بھی رہنی چاہیے۔ انعام دے ہی ایک مولوی مرشیر لکھیا، اوزا کیا ایک خبیث مر گیا کراچی میں، طیبہ جانے کے قابل نہیں تھا۔ ایک خبیث مر گیا کراچی میں، طیبہ جانے کے قابل نہیں تھا۔ اور جڑا کہ نا میں مدینے نہیں جانا، پریشان نہ ہویا کر، مدینے وہ جاندہ ہے جے دل وچ مدینے والا ہووے۔ میں عثمان غنی نو ویکھیا ہے، میں کتاباں پڑھیاں، بخاری دی روایت ہے، حضرت عثمان غنی نو سفیر بنا کھلیا نبی مکے وچ، تے انہاں آکھیا عثمان تو تے طواف کر لا، پر تیرے نبی نو اجازت نہیں۔ میرے نبی دے یار داماد عثمان غنی ذوالنورین نے فرمایا، اے جس نبی کعبے دی شان دسیے جے او نہ ہووے میں کعبے نو کے کرنا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدر۔ پچھو صحابہ آکھیا سونے عثمان تا موجہ کر دو سی، کعبے دا طواف کر سی، میرے نبی فرمایا میرا عثمان میرے تو بغیر طواف کر۔ میرے کان چواز آئیے کسے مولوی دی، اس تقریر چاکھیا نبی فرمایا میرا ایمان آکھدا ہے کہ عثمان طواف نہیں کرتا، میرا خدا دا نام میں کہ مولوی کیڑی کتاب لکھی ہویا؟ ساڈے تو بڑے مسئلے حوالے پوچھ دے ہو، اے حوالہ دیو میں ہن اس گل وچ ڈنڈی پتہ کی ہے؟ اے ہے گل کچی، میرا ایمان تے آکھدا ہے پر متاں کر لوے، لیکن نبی یہ گل نہیں کیتی، نبی آکھیا میرا عثمان میرے تو بغیر کر سکدا ہی نہیں۔ مصطفیٰ نو اپنے یار تے یقین بھی سی تے علم غیب بھی سی۔ تیرے زہرانہ جملے کو ہم جانتے ہیں، تاڑنے والے بھی قیامت کی نظر رکھتے ہیں۔ تو عزیزان گرامی، حضرت حسین پاک پشت رسول تے سوار ہو گئے، سجدہ لمبا ایتھے تو ہوگی نا اس برادری دی، ہن اپنی دی بھی کر لئیے، کیونکہ حق وہ ہے جڑا سارے واسطے پیمانہ ایک رکھے۔ آج کل ساڈے جاہل خطیب آکھ دین حسین پاک سجدے تے سوار ہوئے، نبی 72 تسبیحاں پڑھیاں، حسین پاک نے جا کے آکھیا اماں اجنان نے 72 تسبیحاں پڑھیاں، اماں ناراض ہوئی، انہیں آکھیا کہ تیرے کانانے نو کافراں نے تھوڑا تنگ کیتا ہے جڑا ہن تو پیا کرنا ہے۔ حسین آکھیا اماں اجنان نے 72 تسبیحاں پڑھیاں، جے میں 72 تانا دیواں کربلا وچ مینوں حسین نہ آکھی، یہ روایت وچ کوئی نہیں، خطیباں کولو گھڑی ائی۔ بولو خطیباں پچر لائی نے، پچر آ جڑا میں کربلا دے بارے دسنا نا، میں دسنا کتھے کتھے ٹوٹ مارا، عوام شودی رو کملی ہوئی پئی، جدوں اساں کتاباں ویکھیاں مگرو گل لبی کائی دی۔ اے ناندی پچر رہی، حدیث پاک صرف اتنا ہے کہ حسین کے لیے سجدہ لمبا ہوا، سجدہ لمبا ہونا تھوڑی شان ہے، کولو پچر لاؤنی ضروری سی، صرف تقریر چمکاون واسطے تے نال 15 منٹ او تسبیحاں دے وچ ٹائم پاس کرنا۔
ساڈا جعفر قریشی ہے ماشاءاللہ اللہ حیات کرے وہ اگلے دن میں وہ شہادت دی کیسٹ سن بیٹھا انج بیان پیا کرے جی میں مٹھو کیمرہ لائی بیٹھا اینے رقم لگے اینے تلواراں دے اینے تیراں دے میں کہا مولوی جی پہلے وہ بندہ لبو جنہیں کربلا وچ حسین کسدا ویکھیا اگے ہو کے شہید نہ ہویا پچھو زخم گنن بہ گیا تے کیلکولیٹر مارن لگ گیا وہ بندہ لبنا نہیں چاہیے پہلے تو کٹنا چاہیے بھی نام مراد زخم گندا رہا حسین دے اگوں مریا کیوں نہیں کدی تساں بھی پوچھیا مولوی صاحب زخم گنے کہن اوتھے وہ انتہا درجے دی ضلالت ہے اپنی تقریر چمکانے کے لیے یہ اہل رسول کی توہین کرنے سے بھی باز نہ آئے ذاکروں کے طریقے پر چلتے ہوئے تم نے یہ واقعہ سنا ہوگا کہ بی بی سغرا کو حضور نے مدینے امام حسین نے چھوڑ دیا اور کہا میں علی اکبر کو بھیجوں گا وہ تمہیں لے جائے گا آخر علی اکبر نہ آیا اور نبی کی بیٹی کو گلی میں بٹھا کر کہتے ہیں وہ روتی تھی آنے جانے والے سے پوچھتی تھی کہ میرے علی اکبر کا کیا حال ہے اس مولوی دی زبان کھچ کتی تو انہوں کتا تو آل رسول دی بیٹی نو گلی وچ بٹھائی بیٹھے وہ کو تیری بیٹی ہے اے جنہاں دے بال فرشتے نہ بیٹھن او گلیاں وچ کدی نہیں پائے سکتے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری حسینیت زندہ باد حسینیت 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 آل رسول پھر دسو اے ایڈا ظلم ہے کہ امام حسین آ کے میں تینوں لے جاسا علی اکبر نو گل کے حسین پاک مکے تو مدینے تو مکے رہن 3 مہینے رہن گلیا لین واسطے وعدہ خلافی نہیں حسین کر سکتا ہے کام اس کی جو مولوی نو گندے نالے ڈوبے دینے چاہیے ساڈا عقیدہ تے بے اجازت جن کے گھر جبرائیل آتے نہیں قدر والے جانتے ہیں عز و شان اہل بیت پاک سے بے ادبیاں گستاخیاں لعنت اللہ علیکم دشمنان اہل بیت بے ادب گستاخ فرقے کو سنا دے اے حسن یوں بیاں کرتے ہیں سنی داستان اہل بیت امام حسین دی 2 بیٹیاں ایک دا نام سکینہ ہے جنہوں سکینہ آکھدے ایک دا نام فاطمہ سغرا ہے انہوں کی کبرا آکھدے با روایت دیگر شیعہ دی کشف الامہ تیسری بیٹی دا نام زینب ہے اے دونوں بیٹیاں کربلا وچ موجود ہیں تے شادی شدہ ہیں کسے بیٹی نو حسین نے پیچھے چھڈیا تے جڑا او تو آدن حسین گھوڑے تے بیٹھا کدی وا گئی تے پکڑی تو گھوڑا ٹردا نہیں تے ویکھیا تے بی بی سکینہ پیراں وچ پئی ہے چٹا کو حضرت سیدہ سکینہ شادی شدہ سن بچی نہیں سن دوئی گل یہ ہے 2 مولویاں دی تقریر سی 2 دن ایک جگہ تھی ایک دن پہلا آیا تو پہ آکے حسین پاک گھوڑے تے سوار ہوئے تو گھوڑا ٹردا نہیں ویکھیا تے بی بی اگو کیرنج پئی ہے دوے تے دو آیا تو پہ آکے حسین پاک گھوڑے تے سوار ہوئے تو گھوڑا ٹردا نہیں ویکھیا تے پچھو بی بی پوچھ نہ پکڑی ایک بندہ کھڑا ہو گیا کہ مولوی صاحب گل تے ایک کرو کوئی پوچھ نہ پائی کھڑا کوئی ہن تیرا دل مننا اس گل جے بیبیاں میرا عقیدہ تے ہے نبی پاک دی بیٹیاں کسے مجاہد نو روکیا ہر نبی دی بیٹی نے کرب و بلا وچ اپنے ایک شیر نو انج ٹورے جویں ماواں دلہا ٹوردیاں نے سبحان اللہ سبحان اللہ کسے بیٹی نے روکیا نہیں اے کسے تاریخ دی کتاب جڑی ہے حالانکہ تاریخ رتبو یا جھوٹ سچ سارا کچھ لیکن مینوں اے جھوٹ سچ بھی کتاباں وچ کوئی ایسی روایت لکھا دے ایسی کوئی گل ہے ہی نہیں تاریخ تبری پڑھ لو البدایہ والنہایہ پڑھ لو الکامل ابن اسیر پڑھ لو شیعہ دی بہار الانوار پڑھو منتہی الاعمال پڑھو ساریاں میرے کو پئیں یہ واقعہ روضۃ الشہداء ملا کاشفی کھڑے ہے اگو سارے خطیباں نے بیان کرنا شروع کر دیتا ہے نہ دا کو سیرے نہ پیرے تے اساں جھوٹیاں روایتاں بیان کرن والے نہیں اساں حسین پاک دی شان اونج بیان کرنی ہے جویں اللہ دے قرآن کیتی ہے یا محمد دے فرمان کیتی ہے 2 گلاں ہو گئیاں تیسری
سن دیو امام مسلم میں نقیل دے بچے شہید ہوئے سنیا کیسٹاں بھریاں پئیاں تے موڑ ایڈی کہانی بنائی نے اور رکدے دندے روندے رہے وہ پھر ایک لونڈی کنیز آئی وہ لے گئی پھر وہ گھر میں بچے کھاوے کیا وہ ڈر گیا وہ سارا صاحب بے ایمانہ تیرا کھ نہ رہے تیرا بیڑا غرق تیرا بیڑا غرق اگواں میں کہ حال ہوئے مر گئے میں کہ سجنا وہ بھی کوڑ اے قوم کوڑاں تے رونتے لگی ہوئی ہے تیرا تے امام مسلم بن عقیل حوالہ الاصابہ ابن حجر اسقلانی دی اس تو بعد تبری البدایہ والنہایہ تاریخ کامل اے سنیاں دیاں شیعہ دیاں منتہی الاعمال شیخ عباس قمی بہار الانوار ملا باقر مجلسی انہاں ساریاں نے لکھیا وے امام مسلم بن عقیل اپنے بچیاں نو نال لے کے ہی نہیں گئے کلے گئے نے دو بندے لے نے راہ دسن واسطے او دوویں بندے جڑا پانی سی کول مک گیا او دوویں بندے پیاس دی شدت نال مر گئے ایک نے مردیاں حضرت امام مسلم بن عقیل نے فرمایا اے شراب دے لگ جاؤ شاید تانوں اپنی منزل تک پہنچا دے پانی مل جاوے امام مسلم بن عقیل بڑا اوکھا پانی تک پہنچے نے پانی پیتا ہے پھر بڑی مشکل مراحل طے کر کے کوفے دے اندر گئے نے ہن سیاںا بندہ ہے جتھے دو بندے بڑے مر گئے نے بچے نال کتھے سن کسے نہیں لکھیا آشیاں دا صرف ایک ہے اور امالی شیخ صدوق نے لکھی وہ آدھا ہے کہ امام مسلم بن عقیل دے بچے شہید ہوئے ان پر 1 سال بعد ہوئے کربلا وہ بھی 1 سال بعد لے گئے امام مسلم بن عقیل دا ایک بیٹا شہید ہویا ہے وہ بھی کربلا دے وچ امام حسین دے نال شہید ہویا ٹھیک ہے جی جڑا 6 مہینے دا بچہ آ دن نا علی اصغر دا نام علی اصغر نہیں دا نام ہے حضرت عبداللہ اور جڑا 6 مہینے دا بچہ آ دن پانی منگن گیا پانی بھی نہیں منگن گیا ہووے حسین تے جا کے پانی منگے حضرت ام ایمن یہ بارے تھانوی لکھیا ہے جمال الاولیاء آدھا ہے کہ یہ جا رہی ہیں سن سفر جڑا کول پانی سی وہ مک گیا شدت دی پیاس لگی جدوں مرن دے قریب ہوئیاں نے تے نہ دعا کیتی یا اللہ مینوں پانی پلا او دی دعا دی برکت نال اللہ آسمان تو ڈول پانی نال بھریا رسی نال بنیا لٹکا دیتا ہے ام ایمن پانی پیتا ام ایمن فرماندی ہے جنی دیر پچھلی زندگی میں زندہ رہی ہاں مینوں مڑ کے پانی دی پیاس لگی نہیں تھکے نال تے پانی پیواں تے پیواں بگرنا مینوں پانی دی پیاس نہیں لگی ہن مینوں اے دس جیڑی ام ایمن آسمان دے لٹکے ڈول دا پانی پیوے اونوں تے پچھلی زندگی پانی دی پیاس نہ لگے تے جڑا حسین لبے محمد چوس کے جوان ہویا ہوئے پانی منگدا پھریا شرم نہ آئی گل کرن لگیا تڑپا حسین آپ کو میں جو کہوں تو بے ادا لمسے لبے حسین کو تڑپا ہے آب ریت اور اگلی مزے دی گل تانوں سناواں یہ بھی نویں آونی ہے اے بیلی لکھدا ہے منتہی الاعمال علی شیخ عباس قمی شیعہ نے آدھا حضرت حضور علیہ السلام نے حضرت امام حسین نے پانی لین بھیجیا ہے علی اکبر دے نال 20 سواراں پانی لے او لڑ کے پانی لے کے آ گئے سارے خیمے والے پیتا ان اے لکھیا ہے تے جڑا بہار الانوار والا ہے ملا باقر مجلسی اے آدا حسین پاک خیمے دے پیچھے گئے کدال ماری نے تے اللہ زمین وچ پانی دا چشمہ جاری کر دیتا سارے میں کہ جناب تو اے لکھی ہوندے ہو تو سات محرم تو پانی بند کرائی ہوندے ہو تو قوم نو روائی ہوندے اے گل کی ہے اور ایو روایت البدایہ والنہایہ وچ اس طرح ہے تاریخ وچ رتب و یابت سب کچھ ہے جڑا نقطہ میں دتا ہے نا پانی بند ہویا ہے یا نہیں ہویا اے باس بات دی ہے میں اے انا حسین تے اگر پانی بند ہویا بھی ہے تے حسین نو پانی دی لوڑ ہے ہی نہیں کیوں میاں محمد بخش آر پہ کھڑی فرماندہ ہے طاقت ہوندیاں زور نہیں لایا بیٹھے من رضائیں دنیا تو پیاسے ٹر گئے دین دنیا دے سائیں طاقت بھی سی پر پھر بھی زور نہیں لایا کیوں جویں کہ قاری صاحب
فرما رہے سن حسین عرض کیتی مولا اے مومن تے او ہے جڑا مصیبت تے صبر کرے پر میرے حسین دی شان اس تو بھی اعلی ہے مومن مصیبت تے صبر کرتا ہے حسین صرف صبر ہی نہیں کیتا ہر مصیبت تے اللہ کا شکر ادا کیتا وے اے شان صابر تو بھی اللہ میں تیری رضا تے راضی تیرے فیصلے تے مولا تو جی میں راضی میں ہوں میں راضی تو عزیزان گرامی انہاں روایتاں نے آ کے آل رسول دی توہین وچ بیان کیتیاں جاندیاں صرف اپنے پیسے کمانے کسے صحیح تاریخ دے وچ دا حوالہ موجود نہیں ہن اگلی گل جو کہ اساں امام اہل سنت نو منن والے ہاں اے فتاوا رضویہ شریف جلد نمبر 24 اے دے اندر میرے امام دا فتوا وے صفحہ نمبر 517 امام اہل سنت نو پوچھا گیا کیا فرماتے ہیں علماء دین اس مسئلہ میں کہ شہادت نامہ پڑھنا کیسا ہے اور اس میں اور تعزیہ داری میں فرق احکام کیا ہے اعلیٰ حضرت جواب دینے فرماندے نے ذکر شہادت شریف جبکہ روایات موضوعہ و کلمات ممنوعہ و نیت نام شروعہ سے خالی ہو عین شہادت ہے تین لفظ بولے نے میرے امام نے کلمات ممنوعہ جڑے میں اگے دسن ایسے کلمات بولنے جدے نال رسول دی عظمت تے حرف آندا ہوے اعلیٰ حضرت فرماندے ناجائز روایات موضوعہ من گھڑت تے جھوٹیاں روایتاں بیان کرنیاں صرف رومن روامن واسطے تے محفل دا رنگ جماون واسطے اعلیٰ حضرت فرماندے نے ناجائز تیسرا و نیت نام مشروع کہ نیت ایسی ہوئے کہ پیسے کماواں تے جاواں نہ ایسی نیت نال شہادت نامہ پڑھنا ناجائز اور شہادت حسین دی انج بیان نہ کر تے قوم دے ضمیر مردہ ہو جاون انج شہادت بیان کر سنن والے مجمع وچ شہید ہون دا جذبہ پیدا ہوے تے قوم دے ہر بچے دا اے عقیدہ بنے جویں حسین شہید ہویا وے اسی راہ تے چلدیاں اساں وی مصطفیٰ دے دین تے شہید ہو جائیں اے جذبہ ہوے تے پھر میرے اعلی حضرت کہدا ہے ملک سخن کی شاہی تم کو رضا مسلم جس سمت آ گئے ہیں سکے بٹھا دیے یہ تسی اعلی حضرت دا کئیاں اج کل نا مولویاں تے پیراں نوں اعلی حضرت نال بیر بھی چلو اپاں انہاں نوں رکھ دینے تے ابن حجر اسقلانی کڈ لینے اے 500 سال پرانا ہے بخاری دا شارح حافظ ابن حجر اسقلانی انہاں دی مشہور کتاب ہے الاصابہ فی تمییز الصحابہ اس کے سب جلد نمبر پہلی مترجم جو کتب مکتبہ رحمانیہ والوں نے چھاپی صفحہ نمبر اس کا 613 ہے کہ مجھے واٹس ایپ اور یوٹیوب پر لوگ میسج بھی کرتے ہیں کہ آپ جس کتاب کا حوالہ دیتے ہیں اس کا صفحہ نمبر اور جلد بھی بتا دیا کریں ہمارے لیے پھر آسانی ہو جاتی ہے ائمہ خطبہ ان کی آسانی کے لیے میں جلد بتا رہا ہوں الاصابہ مکتبہ رحمانیہ والوں کی جلد 1 صفحہ نمبر 613 آپ فرماتے ہیں میں کہتا ہوں سابقہ لوگوں کی ایک بڑی تعداد نے شہادت حسین پر کئی ایک کتابیں لکھی ہیں جن میں سچ جھوٹ صحیح غلط سب کچھ شامل ہے اور جو قصہ میں نے لکھا ہے اس میں ایسی چیزوں سے بچاؤ ہے یعنی ابن حجر اسقلانی فرما رہے ہیں کربلا شریف دے واقعے سچ جھوٹ سارا کچھ رلیا پیا ہے تے مومن نو کوڑ نہیں مارنا چاہیے جڑی سچی روایت ہے وہ بیان کرنی چاہیے اے تسی ساڈے بزرگ السوائق المحرقہ ابن حجر حیتمی مکی دا ایو فتوی ہن آ جاؤ شیعہ والے پاس خود انہاں دے مجتہد شیخ عباس قمی نے لکھا کہتا ہے اپنے ذاکروں کے کرتوت بیان کرتے ہوئے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ حسینیت
हुसैनियत जिंदाबाद, हुसैनियत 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 हुसैनियत। नारे तकबीर, नारे होशियार, अल्लाह मोहम्मद चार यार हाजी ख्वाजा कुतुब फरीद, अल्लाह मोहम्मद चार यार हाजी ख्वाजा कुतुब फरीद। अहसनुल मिकाल तर्जुमा मुंतहल आमाल, जिल्द पहली सफ़ा नंबर 554। शेख अब्बास कुम्मी शियों का लिखता है, खुलासा ये कि सिलसिला में हदीस काफ़ी हैं और इस मुख्तसर मकाम पर इससे ज़्यादा गुंजाइश नहीं है, लिहाजा मुनासिब है कि शिया व मोमिनीन बकौलो न दे मोमिनीन। मैं जो लिखे वो पढ़ रहे हूँ, ये न को आके चिश्ती पिया दे मोमिनीन। हाँ, मैंने एक आधा एक बंदा काली पगड़ी, काली पाग, काली सुथन, काली कमीज पा के फिरे। मैं कहा खैर है कि मोमन की निशानी है। मैं कहा जी ये काला रंग मोमन की निशानी है, मुड़ कहाँ तक ढेर मोमिन, नहीं समझ आई, नहीं समझ आई। हाँ, ये उनके बकौल है, हमारे बकौल नहीं। कहता है तमाम मोमिनीन अमूमन और जाकिरीन खसूसन मुल्तफित रहें कि सोगवारी व आज़ादारी में ऐसा तरीका इख्तियार करें जिससे सुन्नी व दुश्मनाने अहले बैत की जुबान दराज न हो सके और वाजिबा और मुस्तहब्बात पर इक्तफा करें और महरमात के इस्तेमाल से मसलन गिना राग के अमूमन मातमी नौहे उससे खाली नहीं होते। उनका मुजतहिद कह रहा है गिना से परहेज करो, साज बाजे से जेड़ी दरांज लगी फिरदी। ओए अपने तो पढ़ लेंदे, साडी ना मनो पर अपने बाबे दी तां बोलो तो सही। अपने मौलवी दी मननी चाहिए कि नहीं? आदा है कि अमूमन मातमी हो इससे खाली नहीं होते। खुद गढ़े हुए झूठ और झूठी कहानियां जो मजनूनुल क़िज़्ब हैं और गैर मोतबर कुतब से मनकूल हैं, बल्कि ऐसी कुतब से नकल करना जिनके मुसन्ने मुतदय्यन अहले इल्म व हदीस नहीं हैं, उनसे इज्तनाब करें और शैतान को इस इबादत बुजुर्ग में जो कि अजीम तरीन शायर अल्लाह में से है दाखिल ना होने दें। मुजतहिद कहता है झूठी कहानियों से परहेज करो, जाकरो तुहाडा बेड़ा गर्क होवे झूठी कहानियां तो बोलो तो सही। ढिले पै गए हो, मैं उन्होंने बेड़ा गर्क आख्या, तुहाडे रंग उड़ गए। उन्हां कुत्तियां इस्लामाबाद सिद्दीक़ अकबर नूं काफिर आख्या। आसिफ रज़ा अलवी वल्दु ज़ना, मुते की पैदावार, हीरे मंडी की औलाद। उसने तकरीर करते हुए इस्लामाबाद के एक ईमान बिगाड़े में नबी के यारे गार साहिबे मिजार सैयदना सिद्दीक़ अकबर रदियल्लाहु ताला अन्हु को नऊज़ बिल्लाह काफिर कहा। इसी 4 मुहर्रम को हुकूमत भांग पी के सो रही है, इदारे भांग पी के सो रहे हैं। सुन्नी आलिम हक का मसला बयान करे, बिला वजह उसे जेल में डाल दिया जाए। मैं इदारों से कहता हूँ ये मुल्क तुम्हारे बाप का नहीं है, हमारा खाकर हमें ही ठोकते हो। ये मुल्क अक्सरियत सुन्नियों का है। हम अभी अगर अमन पसंद है इसे हमारी कमजोरी न समझा जाए। हम अपना हक छीन कर भी लेना जानते हैं, लेकिन हमारे बुजुर्गों ने हमें अमन का सबक दिया है। हम ये तुम्हें बरमला कहते हैं, हम अपनी तौहीन बर्दाश्त कर लेंगे पर असहाब और आले रसूल और नबी की तौहीन कभी बर्दाश्त नहीं कर। सुभान अल्लाह, सुभान। गली गली नगर नगर लुटाया जिसने अपना घर है, कर से जिसके अर्श पर लगेगा नारा फर्श पर। गली गली नगर नगर मुस्तफा का हक सफर, लुटाया जिसने अपना घर है, कर से जिसके अर्श पर लगेगा नारा फर्श पर। और सुनो अली की मोहब्बत का दावा करने वाले सिर्फ सिद्दीक़ अकबर के गुस्ताख नहीं है,
خود مولا علی کے بھی گستاخ ہیں. یہ میرے ہاتھ میں کتاب ہے تفسیر حسن عسکری، ترجمہ آثار حیدری کے نام سے کیا گیا. ترجمہ کرنے والا سید شریف حسین عباس بک ایجنسی لکھنؤ سے انڈیا سے چھپی ہے. اس کے صفحہ نمبر 556 پر کہتا ہے ایک جماعت تھی جو علی کو امام نہیں مانتی تھی. مولا علی نے دعا کی یا اللہ انہیں کوئی معجزہ دکھا. اب سنو یہ محبت علی میں کتنی بڑی مولا علی کی گستاخی کر رہا ہے. کہتا ہے جب علی نے دعا مانگی یا اللہ انہیں کوئی معجزہ دکھا، جب وہ جماعت کے لوگ اپنے دروازوں سے داخل ہونے لگے، اپنے دروازوں میں اٹک گئے، دروازوں سے آواز آئی علی کو امام مانو پھر اندر جاؤ گے. جب علی کو امام مانا پھر اندر گئے. جب اپنے کپڑے اتارنے لگے کپڑے جسموں سے چمٹ گئے، کپڑوں سے آواز آئی علی کو امام مانو پھر اندر جاؤ گے. پھر مانا تو کپڑے اترے. جب کھانا کھانے لگے لقمے حلق میں اٹک گئے، علی کو امام مانو گے پھر نیچے جائیں گے. علی کو امام مانا پھر لقمے نیچے گئے. نقل کفر نباشت نعوذ باللہ من ذالک. کہتا ہے جب بیت الخلا گئے ان کے پخانے اڑ گئے، پخانہ کرنے کی جگہ سے آواز آئی علی کو امام مانو. نہ کہ لکھ لعنتی کتیا علی دا نام کیڑی جگہ تو پیا کڈاؤں. ایسے بندے محب ہیں اعلی تناسل سے یہ لکھے ہوئے ہیں لفظ ہمیں اہل بیت کے دشمن ہونے کا تانا دینے والوں، کتاب بھی تمہاری، لکھنے والا ملا بھی تمہارا، چھاپنے والا مکتبہ بھی تمہارا. علی جیسی پاک ہستی کا نام اعلی تناسل سے نکلوانے والا کبھی علی کا وفادار نہیں ہو سکتا. پتہ چلا علی کو ماننے والے تم نہیں ہو، علی کو ماننے والا مہر علی ہے یا ان کے سچے غلام سنی ہے. سبحان اللہ. نعرہ حیدری مولا علی کے نام جیدا رسی چنگا کوئی نہیں، اس بندے دا اصلا لئی چنگا کوئی نہیں. ذکر علی دے وچ منہ ساوٹاوے یا بندہ غلط ہے یا پیو چنگا کوئی نہیں. نعرہ حیدری. اب اسی کتاب منتہی الاعمال کے صفحہ نمبر 603 پر ان کا مجتہد لکھتا ہے کہ ایک ذاکرین مصائب رونے والے واقعات گھڑنے کی پرواہ بھی نہیں کرتے. اپنے ذاکران دے بارے 300 سال پرانا انہاں دا مجتہد لکھ رہا کہ ساڈے ذاکر رواون واسطے کوڑیاں گلاں گھڑن دی پرواہ بھی گھڑی ہوندے نے. ادائے بعض اوقات ایک بات گھڑی اور اپنے آپ کو اس حدیث کا مصادق فرض کرتا ہے کہ جو رلائے اس پر جنت واجب ہے. استبداد زمانہ کی وجہ سے یہ جھوٹی باتیں نئی تالیفات میں شائع ہو جائیں گی، اور جب کوئی محدث مطلع امین ان جھوٹی باتوں سے منع کرے گا تو پڑھنے والا کسی چھپی ہوئی کتاب یا سنی ہوئی بات کی طرف نسبت دے گا. یہ قاعدہ تسامو در عدلہ سنن سے تمسک پکڑے گا اور ان کمزور منقولات کی اسی دستاویز قرار دے گا اور دل خارجہ کی ملامت اور سرزنش کا سبب بنے گا. مثلا ان چند باتوں کے جو کتب جدید میں چھپ چکی ہیں، حالانکہ اہل علم حدیث کے ہاں ان کا نام و نشان ہی نہیں. مثلا جناب شاہ قاسم کی شادی کا کربلا میں مہندی کٹ دن قاسم دی مہندی کٹ دن یہ جو شادی ہون لگی تھی مناندہ مجتہد تے پیدا کوڑے. بولو خود شیعہ کہہ رہا ہے یہ روایت بولو جھوٹ ہے. میں نے کہا ہم اپنی کتابوں کا حوالہ نہیں دیتے، اپنے بابوں کی تو مانو، اپنے پیو دی مننی چاہیے. اچھا جی ایتھے مقتل ہے، مقتل جڑی پئی تے لیاؤ. یہ نہیں ہے یار. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری.
یہ مولوی ابھی زندہ ہے شیعوں کا، اس کا نام ہے محمد حسین نجفی سرگودے کا ہے، اس کی کتاب کا نام ہے سعادت الدارین فی مقتل الحسین، اس کے صفحہ نمبر 13 پر اپنے ذاکروں کے رونا روتے ہوئے لکھتا ہے، کہتا ہے مرقوم الصدر دعوے پر چوتھا شاہد یہ ہے کہ مجلس خان گروہ کی اکثریت اپنی مجالس کی ظاہری نمائش و کامیابی کی خاطر بالعموم اور مصائب میں گریہ و بکا یعنی پٹن رومن دا کوہرام برپا کرنے کے لیے بالخصوص بلا تحاشا کذب و افترا ایسے گناہ کبیرہ کا ارتکاب کرتے ہوئے غلط واقعات اور بے سروپا روایات پڑھتے ہیں، حالانکہ یہ ایک واضح حقیقت ہے کہ کذب تمام صفات رذیلہ کی جڑ ہے اور صدق تمام صفات جمیلہ کا اصل الاصول ہے۔ اے مولوی اجے زندہ ہوا دا ساڈے ذاکر اکثر جھوٹ بول دیں، بولو تے سجنوں اسا کوڑیاں گلاں بیان کر کے رو روا کے رنگ جماون والے نہیں، اساں ہائے حسین کرن والے نہیں، اساں ذکر حسین کرن والے ہیں۔ ہن میرے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا فرمان سن، دیگر حدیث دی کتب وچ موجود ہے، حضرت ام فضل فرماندیاں نے میں امام حسین نو گود چکیا ہویا ہے، حضور دی بارگاہ وچ لے گئیاں، نبی پاک نے امام حسین نو اپنی گود وچ لے لیا وے، اچانک میرا دھیان بٹ گیا وے، تھوڑی دیر تے بعد میں جدوں ویکھیا حضور دی اکھاں وچوں آنسو آئے نے، میں عرض کیتی لجپال تسی تے اس بچے نو جدوں اٹھاندے ہو خوش ہو جاندے ہو، اج میں بچے نو اٹھا کے روندے کیوں پے ہو؟ امام الانبیاء نے فرمایا ام فضل مینوں ہن جبرائیل نے خبر دتی ہے تیرا اے بیٹا تف کربلا دے میدان شہید کر دتا جاوے گا۔ ہن نبی پاک نے حسین پاک دی شہادت دی خبر دے دیتی ہے، مولا علی جنگ صفین تو واپس آ رہے نے، نہر فرات تو گزرے، اج مجمع الزوائد دے اندر موجود، السوائق المحرقہ دے اندر موجود، اور بھی کئی کتاباں وچ مولا علی جب نہر فرات تو گزرے آ فرمان لگے ابو عبداللہ صبر کری، نال دیاں پوچھیاں حضور ابو عبداللہ کون ہے؟ فرمایا میرے پتر حسین دی کنیت، ایک وقت آئے گا ایتھے انہاں دے اٹھ بننے جان گے، ایتھے انہاں دے خیمے لگن گے، میرے حسین نو تف کربلا دے میدان وچ شہید کر دتا جاوے گا۔ او سجنا میرے ول توجہ رکھی، نبی پاک نو بھی پتہ ہے حسین نو شہید کر دتا جاوے گا، خبر پہلے دے دیتی ہے، مولا علی نو بھی پتہ ہے، لیکن نبی پاک نے حسین دی شہادت دی خبر دیتی، اگر نبی چاہندا تے دعا منگ دیندا یا اللہ مشکل گھڑی میرے بیٹے تے ٹال دے، او تو ٹل جانی سی، لیکن میرے نبی دعا میں نیت منگی کہ یا اللہ گھڑی ٹال دے، نہ میرے نبی نے دعا منگی اللہم عدل حسین صبر و اجرا، یا اللہ سخت گھڑی آئے گی میرے حسین تے میں اے نیت ٹال دے، لیکن میں دعا کرنا جدوں ویلا آوے میرے حسین نو صبر تے اجر عطا، میرے حسین نو صبر تے اجر عطا کری۔ ہن ویکھ لا جدوں وقت آیا وے سجنا 18 سال دا بیٹا بھی اکھی سامنے قربان ہویا وے، حسین دے قدم ڈولے نہیں، 6 مہینے دا پتر بھی قربان ہویا ہے، حسین دے قدم ڈولے نہیں، اور محمد بھی قربان ہوئے نے، بھتیجے بھانجے بھی قربان ہوئے نے، میرے حسین دے قدم ڈولے نہیں، آپ بھی تلواراں دی چھان تھلے وے، تاریخ تبری والا لکھدا وے، ادھروں دشمن سر دے وے، نماز ظہر دا وقت ہویا وے، حسین پاک نے فرمایا اج نماز خوف ادا کرنی ہے، جدو بندہ میدان جنگ دے اندر ہوئے ادو نماز خوف ادا کی جاندی ہے، ادھے پہرا دن دن تے مجاہد پڑھتے نے، پھر او پڑھ دن دوسرے پہرا دن دن، حسین پاک نے اینی مشکل گھڑی دے اندر بھی رب نو سجدہ کیتا ہوئے، نماز خوف ادا کر کے دسیا ہے، اے دنیا والے نہ مسجد میں نہ بیت اللہ کی دیواروں کے سائے میں نماز عشق ادا ہوتی ہے تلواروں کے سائے میں، نماز عشق ادا ہوتی ہے
تلواروں کے سائے میں حسین ابن علی نے انہیں مشکل وقت وچ بھی نماز ادا کیتی ہے، واری واری کر کے سارے قربان ہو گئے نے۔ جدوں قربان ہوئے نے ہن ایتھے میں اگلے گھر دا حوالہ دیون لگا۔ حسین پاک دے جناب جڑے بچے سن فراد انہاں نوں قیدی بنا کے جدوں کوفے دے بازار اندر لے جاندا گیا وے، کوفے دے بازار وچ لے جایا گیا وے، کوفی عورتاں نے رونا شروع کر دیتا ہے، ماتم شروع کر دیتا ہے، واویلا شروع کر دیتا ہے۔ کتاب سنی دی نہیں، کتاب شیعہ دی، الاحتجاج تبرسی علامت بصری چھپی ایران تو وے، چھپی ایران تو میں اگر جی حافظ سن شہید کی کیسا ڈرامہ کر دیا۔ کون سن؟ حافظ سن تے عالم سن۔ تو باو سلطان دا شعر پڑھ دیں 18,000 جو عالم ہا اگے حسین دے ہن اتھوں کیا دینا کہ وہ مولوی ہیں۔ ہن اے بھی بے وقوفاں نوں پتہ نہ لگا بھی عالم اور عالم اے دے وچ فرق ہے۔ 18,000 جو عالم ہا رب جڑی مخلوق بنائی ہے نا وہ 18,000 ہے۔ انسان، فرشتے، چرند پرند، جانور، کیڑیاں، سمندری ساریاں، یہ کنی ہے؟ باو سلطان نان دی گل کیتی ہے انی جو مالک مخلوق بنائی ہے اگے حسین دے مردے ہو انہوں لا دینا مولویاں والے پاسے۔ میں کہا جناب میں پورا کٹ لیا ہے، مولوی نہیں سن تسی کون ہو؟ کتاب ساڈی ہوے تا مجرم، کتاب تواڈی چھپی ایران تو لکھن والا مولوی تواڈا عربی دے اندر چھپی ہے۔ آدن جدو جناب امام علی مقام دا قافلہ کوفے گیا وَإِذَا نِسَاءُ أَهْلِ الْكُوفَةِ يَنْتَدِبْنَ مُشَقَّاتِ الْجِيُوبِ وَالرِّجَالُ مَعَهُنَّ يَبْكُونَ۔ کوفی عورتوں نے رونا شروع کر دیتا۔ امام زین العابدین نے سٹی مارے کربلا نے کی فرمایا فقال زین العابدین بصوت ضئیل وقد نهقته للته ان هؤلاء يبغون علينا فمن قتلنا غيرهم۔ فرمایا کوفے والے جے رونا تواڈا ہی حق ہے، مڑ اے تے دسو ساڈا قاتل کون ہے؟ جے رونا بولو یہ تے ہوا گل چور مچائے چور مچائے شور پا کے آنا قتل حسین چھپ جاوے، حقیقت چھپ نہیں سکتی، بناوٹ کے اصولوں سے خوشبو آ نہیں سکتی، کبھی کاغذ کے پھولوں سے۔ عزیزہ نگرامی یہ دے اندر بھی موجود اے میرے آپ دے اندر جلال العیون ملا باقر مجلسی ملعون دی ایک ہی لکھ داوے آدھا ایک بے ایمان نے حضرت امام حسین دی بیٹیاں دے کن وچوں کھچے نے انج جناب بالیاں کھچیاں انہاں دے کناں وچوں خون نکلے ہے، بالیاں کھچ کے رومن لگ گیا وے۔ فاطمہ دختر امام حسین نے کہا اگر رونا ہی سی پھر والیاں کھچیاں کیوں نہیں؟ میں تے بہرحال اس روایت نوں نہیں مندا، لیکن جڑی گل کرنا چاہنا بے رونا ہی سی والیاں کھچیاں کیوں نہیں؟ جے کھچیاں نہیں پھر روندا کیوں ہے؟ ہن جواب دیندا ہے آدھا جے میں نہ کھچدا کوئی ہور کھچ لیندا تے روندا تاں وا میں آل تے ظلم کیتا ہے، ظالم بھی آپ تے روندے بھی۔ چور مچائے اچھا بولو چور مچائے یہ وچ لکھے ہوئے کہ سب تو پہلے جدو قافلہ دمشق پہنچیا وے سب تو پہلے آلے رسول کے اوپر ماتم کرنا لی یزید دی بیوی ہے۔ سجنا اج مینوں ایک مینوں اج کل 4-5 دن پہلے ایک میسج آیا کسی بے ایمان نے آکھیا قاتل ہے جو مقتول کا ماتم نہیں کرتے۔ میں کہا قاتل ہو نہیں جڑا مقتول دا ماتم نہ کرے، قاتل ہوئے جنہ جناب خود ماتم بھی کر رہے نے، قاتل بھی ہے نے۔ ساڈا تے ایمان ہے جس طرح سے نام رخشندہ حسین کا ہے اسی طرح سے کام تابندہ حسین کا قرآن میں ہے۔ مت کہو مردہ شہید کو ماتم کریں تو کیوں کریں ہم زندہ حسین کا۔ عزیزان گرامی
عزیزان گرامی، اور انہی کتابوں میں لکھا ہوا ہے کہ ہم آپ کے شیعہ ہیں، جلدی تشریف لائیں، جلدی تشریف لائیں۔ شور مچائے شور، شور مچائے شور، ہم قاتلین نہیں ہیں، ہم ہائے کرنے والے نہیں، ہم ذکر حسین کرنے والے۔ کیا کرنے والے ہیں؟ کیا کرنے والے ہیں؟ دینا ایک بال بھی جنت سے تول کر، دل بطول سے پوچھو قیمت حسین کی، بازار کے ہجوم سے کہہ دو کہ چپ رہے، قرآن کر رہا ہے تلاوت حسین، تلاوت حسین۔ بعض بندے آج کل یزید کا وکیل نہیں ہیں کہ اس تو بیچارے آنکھیں کچھ نہیں۔ ہماری نظر میں یزید کا سب سے پہلا اور بڑا جرم قتل حسین ہے۔ کیا ہے؟ قتل حسین۔ اس کے بعد مکہ اور مدینہ کی بے حرمتی، صحابہ کرام کو شہید کرنا اور 700 حافظ قرآن کو شہید کرنا، 1000 باکرہ عورت کو زنا کر کے حاملہ کر دینا، یہ یزید کے پلیت لشکر کا کام تھا۔ البدایہ والنہایہ تاریخ طبری اور دیگر کتابوں میں موجود ہے۔ 3 دن مسجد نبوی چذان نہیں ہوئی، نہ جماعت ہوئی نہ اذان ہوئی، گھوڑے بننے رہے۔ حضرت سعید بن مسیب فرماتے ہیں میں 3 دن مسجد نبوی میں رہا مجنون اور پاگل بن کر، لیکن میں وقت پر نماز ادا کر لیتا تھا۔ کسی نے کہا تم کو وقت نماز کا پتہ کیسے چلتا تھا؟ تو سعید بن مسیب کہتے ہیں روضہ رسول سے اذان کی آواز بھی آتی تھی، تکبیر کی آواز بھی آتی تھی، اذان کی آواز بھی، تکبیر کی آواز بھی۔ کس کہاں سے؟ اونچا بولو۔ پتہ چلا ہمارا نبی کل بھی زندہ، آج بھی زندہ، قیامت تک زندہ ہے۔ تو عقیدہ وہی ہے جو میرے امام نے دیا، تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، میری چشم عالم سے چھپ جانے والے، تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، نجدی گندہ ہے واللہ، گندہ ہے واللہ، غلاظت کا یہ تو پلندہ ہے واللہ، تجھے مردہ کہے خود مردہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ۔ تو عزیزان گرامی، قتل حسین یزید کا وہ لعنتی کارنامہ ہے جو زنا اور شراب سے بھی بڑا ہے۔ اس کے بعد مکہ اور مدینہ کی بے حرمتی۔ اگر یزید قتل حسین سے راضی نہیں تھا تو میں یزید کے وکیلوں سے پوچھنا چاہتا ہوں پھر اس نے قاتلین حسین کو سزا کیوں نہ دی؟ کیا سزا دینی چاہیے سے کہ نہیں؟ حکمران دے جو دور جرم ہوئے تو سزا نہ دے، حکمران مجرم ہوندہ کہ نہیں؟ تو کیوں نہ دی؟ باقی جو یہ حدیث قسطنطنیہ پڑھتے ہیں نا وہ بخاری کی، انشاءاللہ اس جمعے پر میں اس کی مکمل وضاحت کروں گا۔ جس طرح وہ ادھر ادھر سے پکڑ کر اس کو جنتی بنانے کی کوشش کرتے ہیں، وہ محدثین کی نظر میں کیا ہے، اس حدیث قسطنطنیہ کی بھی مکمل وضاحت ہوگی۔ لیکن سب سے پہلا سوال یہ ہے کہ اگر وہ قتل حسین سے راضی نہیں تھا تو ابن زیاد کو، عمر بن سعد کو، شمر اور خولی جیسے لعینوں کو کیوں سزا نہ دوں؟ اگر سزا دیتا تو پھر تو کہتے کہ ٹھیک ہے یہ راضی نہیں تھا، لیکن اگر سزا نہیں دی بلکہ ان کو انعام دیے تو پھر راضی ہے، اور وہ راضی تھا۔ ہم دھکے سے پتہ نہیں بندیاں نو کہ لگتا ہے، میں کہا جی ایڈا یزید نال پیار ہے تو پیو دا نا یزید رکھو، نہیں سمجھ آئی؟ کچھ خدا کا خوف کرنا چاہیے۔ ایک طرف حسین ہے، ایک طرف یہ پلیت ہے، اس کا مقابلہ اور موازنہ کرتے تو دعا ہے اس طرح لعنت اگر پانی ہوئے دین پانی ہے۔ قاتلین حسین پر لعنت، قاتلین لعنت۔
قتل حسین میں مدد کرنے والوں پر، مکہ اور مدینہ کی بے حرمتی کرنے والوں پر، یزید کے برے کاموں پر، یزید کے برے کاموں پر خوش رہنے والوں پر، ان کی وکالت کرنے والوں پر. یہی ہمارا اہل سنت و جماعت کا عقیدہ اور مفہوم ہے. کی مسئلہ کھڑے ہو، کھڑے ہو، کھڑے ہو جو، کھڑے ہو، کھڑے ہو. کی مسئلہ کا دکھا پائی، کی مسئلہ کا دکھا پائی. سوال کرو. ہاں سوال کرو. ہاں کیا بول رہے تو پتہ نہیں کتنے گال ہو رہی مسئلہ، پتہ نہیں کتنے گال ہو رہی. تو عزیزان گرامی، ہم اہل سنت ہیں، ہم آل کے بھی غلام اور نبی کے صحابہ کے بھی غلام ہیں، اور یہی عقیدہ ہے. دعا کرو اللہ میں اسی عقیدے پر موت عطا فرمائے. اب میں آخر میں نعرہ لگوانا چاہتا ہوں صدیق اکبر کے حوالے سے، تاکہ پتہ چلے یہ ملک صدیق کے بھی غلاموں کا ہے، حسین کے بھی غلاموں کا ہے. گلی گلی نگر نگر ابو بکر، ابو بکر. بلند کر کے کیمرہ ماریں جی. گلی گلی نگر نگر ابو بکر، ابو بکر. گلی گلی نگر نگر ابو بکر، ابو بکر. مصطفیٰ کا ہم سفر، ابو بکر، ابو بکر. مصطفیٰ کا ہم سفر. ابو بکر، ابو بکر. ارے یار نبی دے اللہ تے نہیں کوئی یہ نہ چارہ ورگا، نہ اس دھرتی پیدا کیتا، نہ پیدا کرسی نہ جان اشارہ ورگا، اتے نہ کوئی آئے نہ آسی نہ پاک حبدارہ ورگا. آزم شان صدیق کی پوچھنے اکو یار نبی دا ہزارہ ورگا. گلی گلی نگر نگر ابو بکر، ابو بکر. ہم سفر. ابو بکر، ابو بکر. پتی کلی کلی علی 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 پتی پتی کلی کلی علی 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 علی. پتی پتی کلی کلی علی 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 علی. پتی کلی کلی علی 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 علی. غلام ہے مولا علی کے. عزیزان گرامی دعا ہے اللہ تعالیٰ جو سنا سنا اس پر عمل کی توفیق عطا فرمائے. آمین شکر آمین. آخر دعوایا ان الحمدللہ رب العالمین.